آپ فرماتے نے ایک دن امام الانبیاء نبی علیہ السلام نے ارشاد فرمایا، اے میرے غلاموں 6 گلاں نو میرے کو قبول کر لو، میں تانوں جنت دی بشارت دینا۔ تو پوچھا گیا یا رسول اللہ کہڑیاں 6 گلاں نے؟ تو حضور فرمایا جدو کسی دے نال گفتگو کرو تو جھوٹ نہ بولو، سچی گل نو کرو۔ دوسرے نمبر تے حضور فرمایا کہ جدو کسی دے نال وعدہ کرو وعدہ خلافی نہ کرو، اپنے وعدے دے اوتے پکے رہو، اپنے وعدے دے اوتے قائم رہو۔ تیسرے نمبر تے حضور فرمایا کہ جدو تواڈے کول کسی دی امانت رکھی جائے امانت دے اندر خیانت نہ کرو۔ چوتھے نمبر تے حضور فرمایا کہ اپنی نگاہاں نو نیچیاں رکھو، اپنی نگاہاں دی حفاظت کرو۔ اور 5ویں نمبر تے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ اپنی شرمگاہ دی حفاظت کرو۔ اور 6 نمبر تے میرے کریم لجپال آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اپنے ہتھاں اور پاواں نو بے حیائی اور برے کماں تو روک لو۔ حدیث قدسی ہے، اللہ تبارک و تعالیٰ دی ذات نے ارشاد فرمایا کہ جنیاں چیزاں میں تواڈے اوتے فرض کیتیاں نے میرے فرضاں نو تسی ادا کر لو، تسی زیادہ عبادت گزار بن جاؤ گے۔ اور دوسرے نمبر تے اللہ تبارک و تعالیٰ دی ذات نے فرمایا کہ جنہ چیزاں تو میں تانوں منع کیتا ہے انہ چیزاں دے اوتے رک جاؤ، تسی تقوی والے اور پرہیزگار بن جاؤ گے۔ اور تیسرے نمبر تے خالق کائنات نے ارشاد فرمایا کہ میرے عطا کیتے ہوئے رزق دے اوتے خوش ہو جاؤ، میں تانوں غنی کر دیاں گا۔ حضور فرمایا کہ جڑا اللہ تبارک و تعالیٰ دے تھوڑے عطا کیتے ہوئے رزق دے اوتے خوش ہوئے گا تو اللہ تبارک و تعالیٰ کل انیاں تھوڑیاں نیکیاں دے اوتے خوش ہوئے گا۔ حضور فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر شکر گزار بن جاؤ، جدو تسی شکر گزار بنو گے تو اللہ تبارک و تعالیٰ تانوں غنی کر دے گا۔ اگر تسی نیکی کیتی ہے تسی اللہ دی بارگاہ دے اندر شکر گزاری کر دے جے کہ یا رب العالمین تیرا شکر ہے کہ میں نماز ادا کر لیے، تو حضور فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ دی ذات پھر تن دوسری نماز پڑھن دی توفیق عطا فرمائے گی۔ اگر تسی کھانا کھا کے اللہ تبارک و تعالیٰ دا شکر ادا کیتا ہے تو اللہ تبارک و تعالیٰ تواڈے رزق دے اندر مزید اضافہ فرماندا ہے اور اللہ تبارک و تعالیٰ تانوں غنی کر دیندا ہے۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ سانوں عطا کیتی ہوئی چیزاں دے اوتے شکر گزاری کرن دی توفیق عطا فرمائے۔